پیدا ہوئے دنیا دے اندر تشریف لے آئے آپ دی اماں جان سیدہ مریم علیہ السلام جنہ دی پوری زندگی بیت المقدس دے اندر اللہ اللہ کر دیا گزری دوستان عزیز جنہاں نو دنیا جہان دی خبر کوئی نہیں سی اپنے لا جدوں حضرت سیدہ مریم دی گودی دے اندر رب دا نبی آیا ہے بیت لحم دیا جنگلاں دے اندر اللہ پاک دے نبی دی ماں کلی بیٹھی ہے کماری پاک مریم ہے تے رو رہی ہے آواز آئی مریم کیوں رونی ہے جرز کر دیا نے مولا کیوں نہ رواں جدوں بغیر باپ دے بچہ لے کے شہر جاواں گی لوگ تانے دین گے لوگ تے مینوں غلامے دین گے زبان دے نشتر چلان گے کہ بغیر باپ تو بچہ لے کے آئی مولا میرے ماں باپ نے مینوں ڈولی چپایا نہیں کسے مرد نے مینوں ہاتھ لایا نہیں قرآن دے لفظاں دا ترجمہ پیا کرنا مینوں کسے نال میرے ماں باپ نے ٹوریا نہیں میرا نکاح نہیں ہویا تو تے قدرتاں دا مالک چاہویں تے بغیر باپ دے بھی بچہ عطا فرما سکنا ہے یا اللہ میں اس واسطے رونی ہوں کہ جدوں میں شہر دے اندر جانا ہے منہ وکھان دے قابل نہیں رہنا ہر بندہ آکھے گا باپ کون ہے یہ بچہ کتھوں لے کے آئی ہے آواز آئی مریم گھبرا نہیں پریشان نہ ہو حیران نہ ہو جڑا خدا تینوں بغیر باپ دے بچہ دے سکدا ہے تیری عزت دی حفاظت بھی کروا سکدا ہے تے سیدہ مریم عرض کر دیا نے یا اللہ اگر پوچھن لوگ تے جواب کی دیواں اگر پوچھن لوگ تے میں انہاں دے سوالاں نو کیویں رخ موڑا آواز آئی مریم تو نہیں بولنا تو لب نہیں کھولنا بس اس بچے ول کرنا اشارہ پھر ویکھنا میری قدرت دا نظارہ دوستان عزیز ڈھارس بند گئی حضرت مریم دی لے کے اپنے لخت جگر سیدنا عیسیٰ علیہ السلام جدوں شہر دے اندر آیا وہی منظر بن گیا جس خدشے دا آپ اظہار کر رہی سن جس اندیشے نے آپ نو پریشان کر رکھیا سی جدوں شہر دی دہلیز وچ قدم رکھیا بازار چ گزریا سارا جہان جاندا سی سارا شہر جاندا سی کہ مریم پاک دی ساری زندگی بیت المقدس دے اندر اللہ دے پاک گھر دے اندر اللہ اللہ کردیاں گزری رب ذوالجلال دی یاد دے اندر گزری لوگ حیران ہو گئے اے بچہ کتھوں لے کے آئی ایک نو پتہ چلیا اگے بات پھیلی پورا شہر جمع ہو گیا ہر بندہ سوال کرن والا زبان دے تیر چلان والا مریم تو کنواری پاک تے اے بچہ کتھوں لے کے آئی ہے اتنا بدکاری والا کام معاذ اللہ کر کے آئی ہے تے جتنے منہ اتنیاں باتاں کوئی کہندا ہے تیرا باپ چنگا کوئی کہندا ہے تیری ماں چنگی کسے بولیا تیرا خاندان بھی بڑا با کمال پر کم بڑا گنونا تے برا کر کے آئی ہے سیدہ مریم روندیاں نے پئیاں تے دل دے اندر عرض کر دیاں نے مولا ہن میں جواب کیویں دیواں آواز آئی مریم تینوں پہلے بھی دسیا جواب تو نہیں دینا اپنے لال والی اشارہ کرنا تیرا کم ہے تیری عزت دے متعلق بولنا تیرے لال دا کم ہے تے سیدہ مریم دوستانی عزیز آپ نے بچے لوگوں نے جدوں پوچھیا مریم بول دی کیوں نہیں ہے جواب کیوں نہیں دینی ہے سیدہ مریم نے اپنے لال ورجی نو گودی چٹھایا اشارہ کر دیتا کمو بیش اجے 12 گھنٹے عمر سی سیدنا عیسیٰ علیہ السلام دی دوستانی عزیز لوگ اور زیادہ تپ گئے اور زیادہ لوگ پریشان ہو کے کہنے لگے ایک تے جرم کر کے آئی ہیں دوجا کہنی ہے جواب بچہ دے گا یہ 12 گھنٹیاں دے بچے بول دے کوئی نہیں انہوں نے یہی سمجھیا کہ نبی بھی ساڈے ورگا یہ عام بچہ ہے جڑا بولے گا نہیں دوستان عزیز لیکن یہ بھی سانوں ہی پتہ ہے بچے بول دے نہیں پر جدوں نبوت حرف آ جائے پھر بچے بھی بول دے نظر آندے نے حضرت مریم نے جدوں اپنے لال وال اشارہ کیتا اللہ دے پیارے نبی حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام اپنی ماں دا دودھ نوش پہ کر دینے جدوں ماں نے اشارہ کیتا میرے لال تو بول کے دس دے آپ نے چہرے تو پردہ ہٹایا تھلوں نبی دا چن جیا مکھڑا لوگاں نو نظر آیا تے لوگ ایڈا سونا مکڑا تک حیران ہو گئے 12 گھنٹیاں دی عمر دے اندر نبی بولیا کہن لگے فرماون لگے میری ماں نو تنگ کرن والے ہو میری اماں دا دل دکھان والے ظالمو سن لو انی عبداللہ و آتانی الکتاب و جعلنی نبیا ایڈا چھوٹا سبحان اللہ اچھی بولو یار ایک من گھڑت واقعہ نہیں قرآن دا واقعہ ہے اے لفظ بھی قرآن والے نے اگر قرآن نال پیارے تو اچھی بولو سبحان اللہ دے پیارے پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام آپ نے دسیا میری ماں نو پریشان کرنا چھڑ دیو
یاد رکھو میں کوئی عام بچہ نہیں ہاں، بلکہ اللہ دی بارگاہ چ نبوت دا تاج لے کے آیا۔ صرف عام نبی نہیں بلکہ رسول بن کے آیا۔ اللہ نے مینوں کتاب بھی عطا فرمائی، انی عبد اللہ وآتانی الکتاب وجعلنی نبیا۔ میں دعوت فکر دے کے کہنا چاہنا، اگر آج کوئی بندہ اعتراض کر دے کہ نبی بچپن وچ کیویں بولے، تسی کہندے ہو سرکار نے امت نو پیدا ہوندیاں یاد فرمایا، تے دوستان یہ پھر یہ بات من گڑت نہیں۔ اگر عیسیٰ علیہ السلام جنہاں نو نبوت میرے اس نبی دے صدقے عطا ہوئی ہے، جنہاں نو اللہ نے رسول حضور دے صدقے بنایا، اگر وہ 12 گھنٹیاں دی عمر دے اندر بول سکدے نے، پھر مننا ہوئے گا مدینے دا لاڑا بھی پیدا ہوندے ہی گناہگار امت نو یاد فرما سکدا ہے۔ عیسیٰ علیہ السلام کون نے؟ عیسیٰ علیہ السلام بڑے باکمال نبی نے، لیکن حضور بیٹھے نے صحابہ تے سرکار نے فرمایا میرے صحابہ جی سونا، فرمایا عیسیٰ علیہ السلام قیامت دے قریب دنیا دے اندر آن تے صحابہ عرض کردے نے حضور تسی تے فرما دے ولا خاتم النبیین لا نبی آبادی کہ میرے بعد کوئی نبی نہیں آنا، تو ہن تسی فرما رہے ہو کہ عیسیٰ علیہ السلام نے دنیا چ آنا ہے، وہ بھی تے نبی نے۔ حضور نے مسکرا کے فرمایا میرے غلامو عیسیٰ علیہ السلام نبی بن کے نہیں آن گے، تواڈے نبی دے امتی بن کے آن گے۔ اندازہ فرمائیے مقام غور ہے، اے امتی 12 گھنٹے دی عمر اگر بول سکتا ہے تو مستقبل نبی کیوں نہیں بول سکتا؟ حضور نے پیدا ہونے ہی اپنی گناہگار امت کو یاد فرمائے۔ اس واسطے ضروری ہے کہ جن کے لب پہ رہا امتی امتی، یاد ان کی نیازی نہ بھولو کبھی۔ اگر بھول گئے حضور نو تو یاد رکھو پھر ساڑھے ایمان دا پتہ ہی کٹ جائے گا۔ اپنے ایمان دی مضبوطی اور اپنے نبی نال تعلق مضبوط رکھو، یہ ساڑھا یاد رکھو اللہ نال رشتہ بھی تاں ہی مضبوط ہے کہ درمیان چ میرے مصطفیٰ دی ذات۔ اگر حضور دی ذات درمیان چ ہوئی تو سانو رب دا پتہ بھی کیوں نہیں ہونا سی؟ من خدا را طریقے میں شناسم خدا محمد است، اسی تے تاں جاننے رب نو کہ رب محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ اور یہ ساڈا جملہ ہی نہیں بلکہ حضرت مجدد اہل فسانی، حضرت شیخ عبدالحق محدث دہلوی جیسی عظیم شخصیات وہ فرماتے ہیں کہ مولا سانو کنے دسیا کہ رب ہے؟ سانو تے پتہ ہی نہیں سی، سانو تے میرے مصطفیٰ نے دسیا کہ رب ہے، اسی تینوں من گئے۔ حضور دے غلاموں میرے آقا علیہ الصلوۃ والتسلیم نے اپنی امت نہ بڑا پیار فرمایا۔ ہن پیار دا رزلٹ اور نتیجہ تے یہی ہے نا، بدلہ تے یہی ہے، اسی بھی ہر وقت اٹھتے بیندے سوندے جاگدے اپنے نبی دی عظمت دے گیت گائیے، حضور تے درود و سلام پڑھیے، سونے نبی نو راضی کریے، آمین بجاہ النبی۔